جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، موسم بڑا سرد ہوندا پیا ہے۔ اج ہلکی ہلکی بارش ہو رہی ہے، تسی دیکھ رہے نے، کنیاں لتھیاں کھڑیاں نے، رم جھم رم جھم لگی کھڑی ہے تے دھند وی کافی ساری آ گئی ہے۔ اک 4 کنالاں توں اگے شے دسدی کوئی نہیں پئی، اگے رک رک کوئی شے وی نظر نہیں آ رہی۔ تے دریائے راوی دے ایریے آلے پاسوں زیادہ دھند آ رہی، ہوا وی نال چل پئی۔ تے تسی دیکھ رہے نے تے سردی ودھ گئی۔ تے اج اک چیز میں نویں طریقے نال تے محمد ایان نوں آکھیا، لے آ کہاڑی۔ محمد ایان کہاڑی چاون گیا، کہاڑی لے کے آیا کھڑا ہے۔ ہاں، اتے درخت دے توں چڑھسیں کہ میں چڑھساں؟ ایتھوں نہیں آ، پروں کٹنیاں یار، اتھوں، اتوں کٹنیاں، چل۔ توں آہنا میں کٹنیاں۔ ہیں؟ نہ، اوہ ڈر لگدا۔ ڈر کیہدا لگدا؟ ٹھنڈا موسم ہے، کوئی لگ جاسی لکڑ۔ ایہہ ہن اینوں آپاں نا، جتھوں جتھوں بریک بریک ہے نا، لمیاں لمیاں، ہاں، اوتھوں اوتھوں کٹیے۔ ہاں جی۔ او تیرا بھائی پچھے آ گیا۔ توں چڑھنا ہے درخت تے؟ نہیں، نہیں ابو جی۔ شاخاں کٹ دے۔ نہیں، بڑی سردی ہے۔ یار، کوئی کم تے کر ہی لیا کر۔ ایویں کی سٹ لگدی ہے۔ لے، ایویں سٹ لگدی، نالے تینوں ول آ جاسی۔ او دھند تاں ہے، دھند تاں ہے جو صحیح، بارش وی ہے، ہلکی ہلکی بارش وی ہوندی پئی تے او محمد ایان ویکھ اگے کٹن چلا گیا۔ کٹ لئی شاخاں۔ ہاں جی۔ ہیں؟ مشکل ہے۔ اتوں توں پہلے کٹ لئی، تھلے تھلے کٹ دے۔ اتوں کٹے۔ بنانا تاں میں ہے ہی نا۔ سردی دے وچ آ یار، نواں ہی توں کم کرنا ہے کوئی۔ ہور کے؟ ہن نواں بندہ کم کرے تے چس ہوندی ہے نا ابو جی؟ اے ابو بولدا ہے۔ اے ابو جی کیویں چڑھ گئے نے تسی لے؟ بڑی کیویں بناواں؟ لے۔ اس طرح کری نا، سجے ٹیہن جیہڑے، او رفڑا بکریاں نوں پائی جاویں، ہیں؟ جا یار، چھڈ لے دوویں پریاں نوں۔ پچھے باہر، اندر گھاس۔ اور چھڈی جا، ایتھے کھادی جاسن نا۔ کھادی جاسن۔ یار، ٹھنڈ ہے۔ توں چھڈی لیا۔ نہیں یار، ٹھنڈ ہے، اوپر تے کھا رہی ہے۔ ہاں جی۔ پھڑ۔ پھڑ، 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 منٹ مار۔ آ گیا، آ گیا۔ چھیتی کری جا۔ اور منہ تے مار سے ویکھ کے آنا۔ چھڈ دے، چھڈ دے۔ چھڈ دے۔ اے لا۔ تینے جے نا، ابو جی توں کٹی جاندے نے تے آن بھائی تھلوں پکڑ کے تے رکھی جاندے نے زمین تے۔ اے ایان، ہاں؟ دو بن جانے۔ کسا؟ جیہڑے آپاں بناونے۔ اچھا۔ ہاں جی، سرپرائز ہے، بیبا نوں اجے نہیں دسنا۔ دکھو، دکھو۔ اے پھڑ۔ سچی آ۔ میرے ہتھ تے ہی انہاں مارے آ گیا۔ بریک، بریک، ابو صحیح رنگ گیا یہ۔ او پھڑ۔ واسطے۔ یار، کوئی سردی لگ رہی ہے؟ کوئی نہیں۔ ہاں، مینوں تاں بڑی لگ رہی ہے۔ تینوں لگ رہی ہے۔ مینوں لگ رہی۔ ابو جی، لگدی وی نہیں۔ سردی ہووے تاں سردی لگنی ہے کہ۔ ابو جی، سردی ہووے تاں سردی لگنی ہے۔ سردی ہووے تاں مڑ بندہ کم نہ کرے۔ گرم ہوندا بندہ کم کیتا۔ سردی نہیں لگدی۔ کم کرنا چاہیدا۔ آہ شاخ چنگی ہے یار۔ اودوں فضان بھائی شاخ چنگی ہے، ویکھ لے۔ اودوں فضان بھائی پیا آہندا سی بھائی۔ ایان۔ ہاں جی۔ جا یار، پریاں لایا۔ اچھا۔ ہاں۔ ایتھے کھادی جاسی۔ تناں پریاں لئی لیاویں۔ ہاں، تناں لایا۔ ترے میں وی آندا پیا، میں اک میں پکڑی لیا۔ ایو لایا اسی تے توں ایتھوں اگوں پتے کھا لے سے۔ لے آندے نے۔ ہاں جی ابو جی۔ ہاں؟ ہاں جی، اک تاں آ گئی۔ تے دوئی؟ دوئی ایان پہ لے کے آ رہے ہیں۔ او کالی پری دی ماں نوں ہی لایا۔ کالی پری دی مما نوں ہی لایا۔ چل، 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 اگے، اگے۔ پراں دی، پراں دی چلنا۔ آ، تھلے لائے دے۔ کی؟ بگی پری۔ انہوں نوں بلا، چھچھے۔ چل، ایان نوں۔ لے۔ ہاں، ایان۔ ہاں جی ابو جی۔ کالی پری دی ماں نوں لے کے آ گئے۔ چنگا کیتا۔ لے بے، کنے پریاں ہن آ گئے، ہیں؟ راج لائی سٹ کے۔ ہاں۔ کھا، کھا، کھا۔ رج جا۔ کھا تے بس تسی رج جاؤ۔ اے، منہ تے ماریا گیا۔ لمیاں چھنکدیاں۔ یار، ہن ہی صحیح۔ اے لے۔ اے لے، اے لے، اے لے۔ کھانیاں پیاں؟ ہور کے؟ کھا، کھا۔ آ ویکھ لا۔ وکھرے وکھرے پا، اگے پا تھوڑے جیہے، اگے پا۔ اچھا۔ آ وڈی نوں اودھر لایا جا، وڈی پری نوں۔ جا، آ جا، آ جا۔ چٹی پری، کالی پری، چینی پری۔ ہاں، چینی پری۔ ادھر جا کے لامے کھا۔ ہاں۔ ایان چٹی پری دی بڑی خدمت کردا۔ انہاں دا ناں تے پری ہے۔ ہاں۔ تے میں؟ توں کالا پرا۔ پریاں دا شہزادہ۔ کالا پرا۔ پرا ہی۔ کالا پرا۔ پرا۔ آ لے پھڑی جا۔ یار وہ ٹھنڈے موسم وچ نا، ہاں، کم کراں تے ہسن دا مزہ ہور اے۔ ہسا آندا وے۔ اور بندہ پارٹی کرے۔ اچھا۔ ہاں۔ اوئے ہوئے۔ بارش لتھی کھلوتی تے ہور جیہڑا نوں تو ابو جی پانی وگائی جاندے۔ وغیرہ اتھے جوڑ گیا۔ نہ، ادھر سٹی جا کے، ادھر سٹی جا۔ لمبے لمبے جوڑنے آ۔ ہاں؟ لمبے لمبے جوڑنے آ۔ چلو۔ اور پٹ۔ یار، ایہناں لامے پا۔ بھکھا چودا کھڑا۔ انہاں نوں سائیڈ تے پا۔ ہن ٹاہلیاں اس سائیڈ تے لا جا، اپنے ریت والی سائیڈ۔ بکرا کدا لیندا؟ بچہ ہے، آ بکرا ہے، ماموں ہورا۔ میرا بچہ ہے۔ بچہ کی بناندی؟ بچہ ماموں۔ ایان بڑا خوش ہے۔ او، نویں شرٹ بناؤں گا۔ مینوں اتے ٹنگ دتا ای تیرے واسطے نویں شرٹ۔ آ گیا۔ یار، اپنی بکری گئی۔ نہیں جاندی۔ یار، بکرے نوں اسے گلوں تے کہیا بھی ادھر رکھ۔ وکھرے وکھرے پا۔ رکھ دینے، انہاں نوں تے کوئی نہیں آیا۔ ہاں؟ بچی کوئی نہیں آیا۔ بچی نوں آکھ آوے۔ اگلے ساڈیاں جیہڑیاں نے سائیڈ تے ہوندیاں نے۔ تے اے بکرا کھاندے پئے۔ ادھر یار آن بے انہاں نوں پا، انہاں نے تنگ کرنا ہے بکریاں اپنیاں۔ کھاواں تے کوئی نہیں۔ چھوری آئی نہیں۔ آ چلی آئی۔ منہ تے اتے مارتی۔ بکریاں تسی دیکھ لو، کتنا جیہڑا انجوائے کر رہے ہیں۔ کھاندیاں پیاں نے۔ روٹی فائدیاں دے منگن لگے ہاں۔ ہاں جی۔ او وی خوش ہو گئے تے بکریاں وی خوش ہو گئیاں، نالے اللہ تعالیٰ جیہڑا نا آپاں نوں۔ اللہ راضی ہو گیا۔ ہاں جی۔ بھکھے جانور سردی دے وچ کھڑے ہن۔ آپاں دی بکری جاننا جی، اودی نہ نہ۔ تینوں سارے دے کیا یار نوں لامے پا یا انہاں نوں لامے پا۔ کٹیندا بڑا۔ ایتھے لگیاں وٹاں تے پریاں۔ پریاں تاں میں پریاں نوں سال بھائی پھڑ لاؤ نہ، آ جانا، مینوں پتہ۔ نہیں آندیاں۔ چلو ادوں لئی آویں، ادوں لئی آویں۔ تیری چھوٹی پری، چٹی پری تے ادے والی آ، والی چلی۔ باقی میری کالی پری بھج گئی ہے۔ نہیں، او وی بھج گئی۔ کٹ لئیے۔ ایان۔ چل۔ ہو گئی قابو؟ کٹ لا۔ ہن کٹاں کی؟ چھڈ دے۔ اے یار، او گھنیاں موٹیاں۔ چھڈ دے، چھڈ دے، اے مڈھوں کٹینی۔ انہاں دا بننا ہے۔ اینوں سدھا کر دے۔ ہن چھوڑ، چھوڑ، چھوڑ۔ بڑی سردی۔ بڑی۔ ہن کوئی واہ تھوڑی رکی ہے۔ آ پھڑ۔ آ پھڑ ایان۔ او سٹ۔ پھڑ، ویکھ، ویکھ، ویکھ۔ پر پا بکریاں نوں۔ بکریو، آ جاؤ، کھا لو، کھا لو۔ پرا کھاؤ۔ آپاں دی ارزن بکری کھاندی نہیں پئی۔ او یار، او پریشان ہوئے پئے۔ ڈری کھڑی۔ میری ویکھ لے وچ گول نہیں، مل نہیں گئی آ۔ تے میری وی بندی۔ تیری تاں پاسے سائیڈ تے بندی۔ آ مینوں چھڈیا۔ جلدی چھڈ۔ چل چھڈ۔ بڑی مشکل نال درخت کٹیا ہے۔ ہاں جی۔ توت دا۔ او لمنا چڑھنا بڑا اوکھا ہوندا۔ سردی وی ادوں ہے۔ شاخاں ساریاں کٹ لئیاں۔ ہاں جی۔ ایہہ شاخاں دے پتے جیہڑے ہن، کرارے کرارے ہوندے نے، بکریاں نے کھوا لینے۔ ہاں جی۔ تے انہاں دا اک اسی جگاڑ لا کے آپدے ہتھاں دے فن دا تہانوں اسی اک چیز بنا کے وکھاونی ہے۔ اگے تہانوں دسنا ہے بھئی کس طرح تیار ہوندا ہے۔ آ دیکھ نا ایان، آ ٹاہلی دیاں لگراں ساریاں پھے گئیاں۔ ہوندی نہیں، ہوندا ہے او شاید۔ آ دیکھ، آ بکریاں ایتھے انہاں نوں تساں اتنی پانیاں یار، او آپے گا وگ گیاں۔ ہاں، اگے ہن وگیاں جاندیاں۔ ساریاں ٹاہلی دا۔ لے چھک لے۔ میں سچی۔ ایہہ بجھ نویں درخت تے آ گئے نیں۔ ہاں، میں آکھیا اوہدیاں جیہڑیاں شاخاں تھوڑیاں۔ ایہہ کیویں چڑھدے نیں، اوہ تاں دکھاؤ۔ ایہہ شروع توں ونگ جیہے بڑے نیں، چڑھنا ہی بڑا اوکھا۔ ہاں جی۔ میں چڑھاں؟ ہتھاں دے زور نال تے پیراں دے زور نال، لتاں دے زور نال چڑھیندا۔ اچھا۔ ویکھیں ہن میں۔ باندا تیرا ٹپو سی مگر۔ اے آ، اے آ، چڑھ گیا۔ اے، اے۔ آ چڑھیا گیا ای۔ اے۔ ہلکی ہلکی بوندا باندی ہوئی ہے تے سورج جیہڑا ہے نا، تھوڑا تھوڑا نظر آ رہیا ہے، سوجھلا ہو گیا ہے۔ تے تھوڑے جیہے ہتھ وی سدھے ہو گئے نیں۔ صبح صبح درخت توں شاخاں کٹیاں نیں شتوت دیاں، تے اوہناں نوں سدھیاں سدھیاں شاخاں نوں الگ کیتا ہے۔ ہاں جی۔ تے ہن محمد ایان تے میں، اسی اک تہانوں ایہہ بنا کے وکھاؤن لگے آں ٹوکرا۔ شتوت دیاں لکڑاں دا ٹوکرا کس طرح بنایا جاندا ہے۔ ایہہ اک اک لکڑ ہے، ایہہ دیکھو۔ ہاں۔ اک اک لکڑ، ایہناں نوں اکٹھیاں کرنا، ایہناں دی طاقت بن جاسی۔ تن تن دا بنانا ہے۔ بس ایسے طرح رہن دے۔ جلدی کر۔ تن ہور پھسا۔ ایہہ تھلے رکھ لین دے آ۔ ایہہ تھلے رکھ لین دے پہلے۔ قابو رکھ۔ ہاں، بس۔ لے، لے، تن ہور لایا۔ آہ جیہڑا سینٹر ہے نا ایہناں دا، ایہہ اکٹھا کرنا۔ ایہہ ہن پلس بن گیا جمع۔ ہاں، ایہدے مخالف رکھ، تھوڑا اگے کر۔ ایتھے لا، تن لکڑاں ہور لایا۔ تن، آ تیرے کول نہیں پیا۔ چھیتی کر، چھیتی کر۔ ایہہ ہن ایتھے رکھ اس طرح۔ ہاں۔ اک چھوٹی جیہی لیر ہوندی نا، اوہدے نال ایتھوں بنھ لیندے۔ یا قابو رکھساں؟ ہاں، قابو رکھساں۔ ایتھے ہن نا، ایہہ ایہناں دا جیہڑا نا وچلا حصہ، جیہڑا اتے سرے تے آنا ہے، اوتھوں شروع ہوندا ٹوکرا۔ ایدے ہو جا، ایدے ہو جا، ایتھوں ہن مینوں اتے بہن دے۔ ایہناں نوں میں قابو کرنا پیراں نال۔ ایتھے۔ ایہہ دیکھو، ایہہ ہن نا چھوٹیاں چھوٹیاں چھمکیاں جیہڑیاں نا یار، ایہہ میں ولاواں دے سرے تے۔ پھداویں۔ پچھے، پچھے، پچھے۔ پچھے نہیں یار۔ ایتھے ولاواں دینا ہے۔ چھڈے نا یار، ولاواں نہیں دینا۔ ایتھے ہن ایہہ شروع کرنے آں نا آپاں مڈھ۔ ایہہ ویکھ، ایہدے تھلے آ گئیاں۔ ایہہ ویکھ، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ایہدے اتے کر۔ نہیں، ایہدے اتوں کرنی ہے۔ اک دے تھلوں، اک دے اتوں۔ ایہدے اتے کر۔ ایہدے تھلوں اتوں کر۔ ایہدے اتوں ہے۔ پراں وی ہو۔ یار، بھائی، ایہدے اتوں ہے۔ اچھا۔ آ، ایہدے تھلوں کر۔ ایہدے تھلوں کر۔ اے، آ۔ توں مینوں ول سکھاؤں کہ میرے کول سکھوں؟ میں سکھاواں۔ چل۔ آپاں دوواں کوئی پھڑ، پھڑ، پھڑ۔ ہاں، اے پروں قابو رکھ۔ اے تھوڑا مروڑ۔ موٹر دے اتوں لئی جانا۔ تے اتوں ہی لے آندا، اگوں بڑھائی جاندے آ۔ تینوں میں آکھیا ایہناں نوں بنھ لئیے جی ہن۔ اگوں اسے وڑے جانے پچھوں۔ یار، پراں ہونا، ایندے ہن اتوں تے پٹا پا۔ او یار، او تے یار لایا اس طرح چھمکی دا پھیرا دینا ہے۔ آ، اتنا اک موٹا سا بنا لیا ہے۔ ہاں جی۔ تے اگے جیہڑا ہے نا، اینوں اسی مکمل کرنا ہے اک اک سوٹی نال۔ تے ہاں، چھل چھل کے پتلے پتلے مینوں پھدائی جا۔ تے میں سریاں لائی جانا، ہن وچ بہہ کے بننا ہے۔ ٹھیک ہو گیا ابو جی۔ لو جی، اے اسی ہن ٹوکرا بناؤن لگے آں۔ ہاں جی، محمد ایان میری ہیلپ کرسی۔ تے اسی تہانوں وکھانے آں بھئی توت دیاں چھڑیاں دا ٹوکرا کس طرح بنایا جاندا ہے۔ اج اسی آپدے ہتھ دے ہنر نال تہانوں اسی وکھانے آں۔ ہاں، اس طرح ٹھیک ہے، لایا، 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 جلدی، جلدی نال لایا، دھپ نکل آئی، چھت چھت کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے ہو گیا۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ کیویں بانی؟ ٹوکرا بنائیندا پیا چھڑیاں دا تے باہر ڈب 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 کے شور ہون لگ گیا۔ کون ہے؟ باندری والا۔ باندری والا ہے؟ ہاں جی۔ کی گل ہے؟ باندری۔ ویہنے آں۔ تیرا چلے دا نعرے جل۔ بہہ کے، بہہ کے ٹھمکا لائے میڈم نور جان۔ میڈم نور جان دا ٹھمکا۔ تیرا ٹھمکا۔ کاکا، فیر توں آ گیا۔ اوہدے پیو نوں گل 1000 روپے تے بٹھل لانے آ، آٹا وچ توں 50 روپے لے کے آ گیا۔ جا۔ سوان مار گل۔ میں ٹھمکا لا لا، خوشیاں کرے لا۔ اک تاں تسی کن پاڑی پئے پھا پھا پا کے۔ نہ کہ میری سنن دیندے، نہ تسی اپنی سناون دیندے۔ تسی ویل لونی نال۔ چپ کر۔ چپ کر کے بہہ جا۔ اے جیوے لاڑا پیا، جیوے کاکا پیا، خوشیاں کرے لے تیری لہر۔ ساورے منے جاوے چھور، سجے کھبے مونڈھے مار کے لنگی دا لڑ پھس کے خوشیاں کرے لے۔ باپ لے جال۔ ساوریاں دے۔ او میری لہر۔ ساوریاں۔ سجے کھبے موڈھے مار کے جاوے، گبھرو کے جاوے۔ سوہنا 1000 روپیہ بٹل لانے۔ تیری لہر، وے لہر نکاوے۔ اللہ۔ او کالٹو، پچھو۔ او کالٹو پچھاں۔ پچھاں، پچھاں۔ پچھاں۔ پاگل توں، چھوٹیاں مکان نے باندھ۔ اے جیوے جیوے کاکا سوہنا، 1000 روپیہ دی بٹل دانیاں دا۔ جیوے کاکے دا پیو۔ 500 روپیہ دے۔ کوئی تے پیو تے روٹی کھاندا پیا۔ روٹی اوہ کھاندا۔ آ لا لا تے۔ مڑ اگوں توں میرے پتریر نوں ہولا، آ پتریر میرے نوں ہولا۔ تے ہالے نے توں پرکار نہ گچ۔ آ لا لا نا، میں روٹی کھاون دے۔ روٹی توں کھا۔ چلو، باجا۔ سویل لے کے کاکے دے پیو نوں باہر آ کے باہر بلا مانگنے آئے۔ خوشیاں کرے لے۔ ساورے گھر گبھرو جاندے۔ سجے کھبے موڈھے مار کے ساورے گھر گبھرو کیویں جاون؟ ساورے آ گبھرو جاؤ۔ ہیں؟ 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 اے ساورے گھر جا رہیا اے۔ اے عثمان ساورے گھر جا رہیا۔ ہاں۔ اتنا کہ ٹوکرے دا مٹھ جیہڑا نا بنا لیا اے۔ کامباں جیہڑیاں نا اتوں ہور پا کے تے انہاں دے وار دینے نیں۔ تے کدے؟ دے آ، دے آ۔ خیرات پانی چاہیے۔ ایان نوں اور سدی لیاویں۔ آنے کی کردا؟ ہاں یار، ویکھ کلی جی پورا۔ نہ، ایہہ غلط نہ نہ کر، ہن خراب ہو جاسی، تھڑک جاسی۔ ہاں، ویکھ تو سہی۔ نہیں، ہن تھڑک جاسی۔ نہیں تھڑکدی۔ اینا کہ بنا لیا اے، کچھ ہیٹھ مٹھ بچ گیا اے۔ ماما دا ایان آہندا اے بھئی مینوں ہی ول سکھا ابو۔ سوٹے نال کی کراں؟ او تھلوں اوروں ناپ کے منڈ دے تھلوں، اوروں ٹہنیاں نوں تاں چا نا۔ ایں اگوں ہتھ نال ہیٹھاں چ منڈ۔ سوٹے دی لوڑ ہی کائی نہیں ہوندی۔ ایہہ طاقت نال بننا، جرات نال ہیٹھاں ٹہنی نوینی اے۔ اورا کر۔ اورا کر، میں بنائینا، اورا کر۔ میں لا لئی اے۔ نہیں، نہیں۔ توں مینوں بریک بریک نا چھڑیاں دتی جا۔ مٹھ جیہڑا نا قابو ہو گیا، ہن اتنے وار ہی آنے نیں۔ اللہ کیتا دھپ وی نکل آئی اے۔ کیوں جی ٹھڈے ہتھ ہوئے کھڑے ہن صبح صبح نال۔ تے ہن تھوڑی دیر دے وچ اسی پہلی واری بنا رہے ہاں۔ جدوں مکمل ہو گیا نا، تسی حیران ہو جاسو۔ ایہہ اسی کس طرح جتھوں مٹھ شروع کیتا، اوتھے آ کے مکی اے۔ میں نویں چا کے نویں چا دے، اگر کوئی لمی ایو، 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 ایو۔ لے، لے، لے۔ کھول، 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 کھول۔ اور لایا یار۔ ایہہ کدے لایا گیا؟ ہیٹھ اتے لائی چلنے ہاں۔ کافی ٹائم ہو گیا تے اجے تھوڑا جیہا بنیا اے ابو جی۔ ہاں، بس مڑ مڈھ اوکھا ہوندا اے نا۔ ہاں جی۔ بس ہن تاں 1 گھنٹہ لگنا۔ ٹھیک اے۔ آہو۔ نالے پہلی واری بنا رہے ہاں۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ پہلی واری آپاں نوں مڑ ہالی ول تاں ہوندا کوئی نہیں۔ اک وار ٹرین ہو گیا سی تے فیر 5 منٹاں چ بن گیا کر۔ آہو، اک چیز بناون لگا ول ہر شے دا ہنر ہوندا اے۔ ہاں جی۔ اوکھی بڑی۔ اللہ، لمی لائن دی، لمی۔ وچ ٹونگتے تے۔ جی، ایہہ ٹوکرا اینا کو بنیا اے، کیوں جی چھڑیاں تھوڑیاں ہن۔ چھڑیاں ہور زیادہ ہوندیاں تاں ایہہ وڈا ٹوکرا بنیا، وڈا کھارا بنیا۔ تے ول وی ایہہ پہلی واری سکھیا ہے، صحیح طرح ول نہیں آؤندا، تاں کر کے بس ایہہ پورا جیہا ہی بنیا ہے، ایہہ تسی ویکھ رہے نیں۔ ایہہ اساں اج تہانوں آپدے ہتھ دے فن دا، ہنر دا اسی تہانوں کھارا بنھ کے وکھایا ہے۔ ایہہ پرانے زمانے چ ایہہ بڑا استعمال ہوندا، گھر گھر اک دو تن پئے ہوندے ہن۔ تے ہن باہروں ایہناں نوں میں مٹھاں دیاں بنھ کے تے بند کرن لگا۔ ایہہ کچھ چھڑیاں کھڑیاں نیں، ایہناں نوں وچ پا کے تے ایہناں دی مٹھ جیہڑی ہے نا بنھ کے قابو کرنا ہے ایہدا متھا۔ تے مڑ اس توں بعد ایہنوں ہکو جیہا کرساں۔ آرام نال رکھ لے، آرام نال۔ لے بچے، جیہڑی ساں اللہ گنجائش دتی تاں چوچے ڈھکن جوگا تاں۔ اتھے بندہ بکری ڈھک سکدا۔ مکمل ہو گیا ٹوکرا۔ محمد ایان دی جیہڑی دل دی خواہش ہے نا، اوہ اج میں پوری کیتی۔ ہن خوش ہے؟ ہیں؟ ہتھ نہ دئیں۔ ایہنوں لگا ہی؟ میں۔ ہیں؟ میں۔ چلو، نکلیا باہر۔ لو جی، بچے صبح صبح ضد کیتی آہی محمد ایان نے، تے اج ایہدے دل دی خواہش جیہڑی ہے نا، اوہ میں پوری کیتی ہے۔ جی۔ ٹوکرا ہو گیا ہے مکمل، توت دیاں چھڑیاں دا وڈھ کے تے کٹ کے تے چھڑیاں بنا کے تے اج پہلی وار بنایا زندگی دے وچ۔ تھوڑا بہتا دیکھدے آسے وی ساڈے ابے جی ہوری کس طرح تیار کردے نیں۔ ول آ گیا۔ ول آ گیا۔ تھوڑا جیہا سوہنا صحیح طرح نہیں بنیا، کوڑا جیہا بنیا، لیکن بن گیا ہے نقشہ۔ ول آ گیا۔ ول آ گیا۔ تیری دل دی خواہش پوری ہو گئی، میں کیہا کتا راضی ہو جاوے تے ہور رب توں کی چاہیدا۔ تے اج دا وی لاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار ستانہ لیندے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت اسی دکھاندے رہواں گے۔ ساڈے نال تسی جڑے رہنا۔ تب تک اللہ حافظ۔